میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دے چچا جان حضرت امیر حمزہ گھر دے اندر آئے نے آن کے نکرانی دے کولوں کھانا منگیا نکرانی نے کھانا دیتا نکرانی دیاں اکھاں دے وچوں موٹے موٹے اتھرو نے روندی ہے امیر حمزہ فرماتے نے کیوں پئی رونی ہے نکرانی بول کے آندی ہے میں رومانا تے کی کراں میں کعبے دے کولوں گزری سا محمد نو روندا ویکھیا میرا بھی رومن نکل گیا پوچھیا کی وجہ وے آکھیا ابو جہل نے ماریا وے میرے نبی دے چچا جان اوتھے لقمہ چھڈیا وے ابو جہل دی ویلی دے وچ گئے نے او دے سر دے اندر چوٹ لگائی ہے لگا کے کعبے دے اندر آئے نے انن وقو قل یحییھا الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم انہوں اے آکھو جڑا رب پہلی بار بنا سکدا دوجی بار بھی بھئی ایک چیز دیکھو نا ایک بندہ پہلی بار چیز بناتا تھوڑی جی اوکھا کام ہوتا ہے تے جس وقت دوبارہ اس چیز نو بنائے وہ ذرا چھتی بن جاندی ہے تو پھر رب تو تے خالق ہے نا ساری کائنات دا تے او دے اگے کیڑی شے وے نوجوانو انہاں نہیں گل مننی اس وقت میں دسنا چاہنا آئیے پھر میں قرآن پڑھا قرآن دی آیت استقبال کرو جلدی دے نال لائٹ نے دس دیتا جنی چھتی ہوئی پڑھ لو میں تر جانا ہے تے تسی تے ایتھے بیٹھے ہو نا ہاں نہیں بولے جے ایتھے بیٹھے ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ جنریٹر کا انتظام کر کے رکھے تاکہ دوران خطاب کو مسئلہ نہ بنے اللہ نے فرمایا منہا خلقناکم فیہا وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری پروردگار نے فرمایا بندے اپنے بھی مٹی دا میں پھر مٹی دے وچ ملاواں گے اسی تینوں پھر زندہ کر لواں گے آ نوجوانوں توجہ کرے جے اللہ نے فرمایا بندے اپنے بھی مٹی دا میں مٹی دے وچ ملاواں گے تینوں پھر زندہ کراں گے کون دے والی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے بڑے پیارے صحابی حضرت عثمان غنی ذوالنورین نوجوانوں کون جنوں میرے نبی نے نوران اکھیا وے او شرم و حیا دا پیغر نوجوانوں جنہاں نو میرے نبی نے جنت دا ٹکٹ دتا وے آپ قبرستان دے اندر بیٹھ کے روندے پے نے کسے ویکھن والے نے ویکھ کے آکھیا عثمان روندے کیوں حضرت عثمان غنی کی فرماندے نے فرماندے نے نبی پاک نے آکھیا وے آخرت دیاں منزلاں دے وچوں جڑی سب تو اوکھی منزل ہے جڑا پہلی اوکھی منزل ہے او قبر جڑا قبر دے وچوں پاس ہی ہو جاوے گا او اگے بھی پاس ہی ہو جاوے گا جڑا ایتھے پھیل ہو جاوے گا او اگے بھی پھیل ہو جاوے گا اے دا ترجمہ پیر باخو نے کیتا تے آپ کی فرماندے نے فرماندے نے حسن دیکھا راون لیا تینوں دتا کسی وہ دلاسا او ساڑی سامی او بچی گسیتا جتھے پرتی جتھے پرتی جتھے پرتی جتھے پرتی سکینہ اوے پاسام او عمر پدے دی اوے آنچ بہانی جیویں پانی بچے پتاسام او مالک تے تھا او لکھا منگی سی رتی کٹنا اوے ماسا کڈا وڈا بیٹھ ہوندا ہے ساری رات خدا دی قسم بندیاں دے پاسے مار دے گزر جاندی ہے تے سانو نیندر نہیں ہوندی ہے تے 6-7 فٹ دی جگہ میں او ویکھیا ساڈے بزرگ فرماندے نے پہلے کہ سامی رکھی جاندی ہوندی سی
ٹھیک ہے سوری سامی بچ گسیٹن جتھے پڑھ تے سکے نہ پاسا ہو اتنے تے بندہ پاسا بھی مار لیندا تو اتنے تے پاسا بھی نہیں پھرنا نوجوانوں میں کیڑی کیڑی گل سناواں سنو جس وقت بندے دی تخلیق جس وقت بندے انسان نو بنانا سی نا تے اللہ نے فرشتیاں نو بھیجا میکائیل نو اسرافیل نو سارے نو بھیجیا سارے وارو واری آئی زمین دے اوتے توجہ ہے تیری تے میری جدو تخلیق ہوئی نا تے سارے فرشتے وارو واری مٹی چکن واسطے آئے جدو مٹی اٹھان لگا نا فرشتہ اسرائیل بھی جبریل بھی آیا جبریل نے اٹھائی تے مٹی نے ترلا مارے انہیں کہا منو نہ لے کے جائیں تو انجی دور جاوے مٹی روئی ہو دے گے کہا منو نہ لے کے جائیں ترلا ماریا تے جبریل واپس گئے نا جس وقت نوجوانوں جدو واپس اللہ نے کہا ہاں کی کتے مٹی نہیں لیاندی آکھا مٹی آپسا بیٹھ جو مٹی کیوں نہیں لیاندی آکھا جی انہیں ترلا ماریا کی ترلا ماریا انہیں کہا جی جدو رب نے میرا بندہ بنانا ہے نا انسان بنانا ہے تے رب نے وچ روح پھونکنی ہے تے بندے نے کرنے نا گناہ تے جدو انہیں مرنا تے روح تے نکل جانا تے کٹ منو پینی مار منو پینی ہے انہیں ترلا مارے سارے فرشتے ہو کے چلے گئے تے جدو اسرائیل دی باری آئی نا تے اسرائیل تھوڑی سخت طبیعت دا مزاج رکھ دا سی تے اسرائیل نے کچھ بھی سنی کہ رب دا حکم ہے چل انہیں مٹی اٹھائی تے مٹی اٹھا گئے اللہ نے آکھا اللہ بھی اسرائیل سارے چھوڑ کے آگے تے انہوں ترس نہیں آیا انہوں نے کہا یا اللہ حکم تے سارے انہوں سی تے اللہ نے ویکھے دی طبیعت اندر سختی سی آکھا لے مٹی تو لے آندی ہے آج تو بعد بندیاں دیاں روحاں بھی تو قبض کرے گا نوجوانوں تے اسرائیل نے آکھا جی لوکاں تے منوں مینے مارنے نے کسی نے آکھا ساڈے والی یہ امتحان ہے بندے جدو بندہ مار جاندے لے بھی لگدا کہ اسرائیل دا چکر لگ گیا وے تو اللہ نے پتہ کیا کہ اسرائیل تو پریشان نہیں ہونا آکھا اسی بہانے ہیں جدے بنا دیواں گے بندہ جدو مر دے لو جی ایکسیڈنٹ نہ مر گیا لو جی شوگر نہ مر گیا لو جی بیمار سی لو جی اٹیک ہو گیا دیکھو نا سارے بہانے نے نوجوانوں موت دا جڑا فیصلہ نا ہو چکیا اٹھا لے او آنا ہی آنا ہے اور میں منظر پیش کر لگا اے ہاتھ چوک ایک بار سارے کسی بندے دا ہاتھ تھلے نہ رہے مل کے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کرن جڑے ویلے نکل کے بندے دی روح قبضی ہوندی ہے تے کوئی بول کے آندا وے آندا میری گوندی اجڑ گئی ہے کوئی بول کے آندا میرا بیڑا اجڑ گیا وے کوئی آندا میرا ککھ بھی نہیں بچیا سو نوجوانوں توجہ کرے جے اسرائیل بول کے آندا میں تے تہاڈا کچھ نہیں بگاڑیا مینوں رب دا حکم ہے نوجوانوں اسرائیل چوکھڑ تے کھلو جاندے نے دروازے تے کھلو کے واپس ویکھدے نے آندے نے گھر والے میں تہاڈا کچھ نہیں بگاڑیا مینوں تے رب دا حکم ہے میرا تے آن جان لگا رہنا میں کو پہلی بار آیا ہاں سنو حضرت امام حسن فرماندے نے جڑے ویلے بندے دی نوجوانوں اسرائیل روح قبض کردا وے کی منظر ہوندا وے جڑی کفیت نوجوانوں ڈراؤندی ہوندی ہے او سارے بندے مردے نوں روندے نے اگر زندہ بندیاں نوں پتہ لگ جاوے کی منظر ہے امام حسن فرماندے نے او میت نوں چھوڑ کے انہاں نوں اپنا رونا شروع ہو جاوے سنا نوجوانوں توجہ کرے جے اج بھی تساں ویکھے آئے گا بندے کہندے نے دل دی دھڑکن تیزی ہو گئی ہے کپ کپی تاری ہو گئی ہے جسم دے لو کنڈے کھڑے ہو گئے میں کتاباں دے وچ پڑھیا وے جدوں دل دی دھڑکن تیزی ہو جاوے بندہ سمجھ لوے اس دیارے اسرائیل نے ویکھیا وے نوجوانوں اسرائیل سانو ہر روز ویکھدا وے اسی کدے سوچے کوئی نہیں ساری کوئی تیاری نہیں آؤ میں دسنا چاہنا وا ساری رات سارا دن ساڈے کولوں ٹائم کوئی نہیں اللہ نے سانو نوجوانوں کسے مقصد واسطے بھیجیا وے دولت کمان واسطے نہیں بھیجیا مال تے اولاد رب دا قرآن کہندا فتنہ میں نوجوانوں انہاں بچیاں لئی ساری رات فیکٹریاں دے وچ لانے خدا دی قسم میں ویکھیا وے او مگروں دعاواں بھی نہیں جے منگدے اے کوٹھیاں بھی ایتھے رہ جانیاں اے کاراں بھی ایتھے رہ جانیاں دولت دی رہن پھر سب کچھ ایتھے رہ جانا میں ایویں نہیں کسی نے آکھا دلا غافل نہ ہو یقی تمام یہ دنیا چھوڑی جانا ہے بغیچے چھوڑی کر خالی زمین اندر سمانا ہے
है नौजवानों जेड़े वेले बंदे दी रूह निकलती है मेरे नबी ने फरमाया इजराइल इन्हें बंदियां दियां रूहां किवें कब्ज कर लेना इजराइल ने बोल के आखिया कमली वाले आओ कायनात मेरे सामने इंजे जिवें बंदे दे सामने चावलों की प्लेट ही होवे बंदा जिथू चाहे चुक के खा लवे आखिया कायनात भी मेरे सामने इंजे मैनू जिदा हुक्म आउंदा वे मैं उसनू उठा लेना वा मेरे नबी ने फरमाया बंदा मोमन दी और जेड़ा गुस्ताख हुंदा वे ना फरमान हुंदा वे गुनाहगार हुंदा वे ओदी रूह किवें कब्ज करना वे खुदा दी कसम तड़प जाओगे इजराइल ने बोल के आखिया जेड़ा गुनाहगार हुंदा वे ओदी जदों मैं रूह कब्ज करना वा ओनू इंज तकलीफ हुंदी है जिवें जिंदा बकरी तू चमड़ा उखेड़िया जांदा वे आखिया जदों बंदा मोमन दी रूह कब्ज करना है उदों की मंजर हुंदा वे इजराइल बोल के आंदा वे ओदी मैं रूह कब्ज करना वा इंज ओनू सकून मिलदा वे जिवें आटे दे विचों वाल बाहर निकलदा वे ओनू पता ही कोई नहीं लगदा नौजवानों मैं वेखिया वे मस्जिद के अंदर ऐलान हो जाते हैं हजरात एक जरूरी ऐलान सुनिया जे फुला बंदा दुनिया तो तुर जाता वे नौजवानों फिर भैन भाई रिश्तेदार सारे फोन तुर जाते हैं काल हो जाती है बरादरी कट्ठी हो जाती है जिवें तुसी ते मैं बैठे हाँ नौजवानों फिर की होंदा वे आते ने जरा घर वाले जल्दी करें जे मौलवी साहब जरा जल्दी करें जे असी बड़ी दूरों आए हैं असा वापस जाना वे नौजवानों जड़े वेले बंदे नूं गुसल दिता जाता वे मैं वेखिया वे और जिन्हें कदे अपने सूर दे उत्ते मक्खी भी बैठन नहीं दी अज उन्होंने पता ही कोई नहीं वह पोस्की का सूट भी कट के ला लिया जाता है वही अंगूठी भी ला ली जाती है वही घड़ी भी ला ली जाती है अज पता ही कोई नहीं बंदे फट्टे के पासे परतांदे रहंदे ने सुनिया जे नौजवानों तवज्जो करिया जे फिर मंजर की होंदा वे वो जिन्ना पुत्तरां वास्ते सारी सारी रात सारा सारा दिन वो बाप फैक्ट्रियां दे अंदर लंघांदा वे मैं अपनी अखां दे नाल वेखिया वे जदों गुसल दी वारी आउंदी है वो पुत्तर पिछे हट जांदे ने बगाने गुसल दे के तुर जांदे ने एवें नहीं मियां साहब फरमांदे जिन्ना लई तू पाप कमाए अज किथे नी वो तेरे कर दे सुनो नौजवानों तवज्जो करे जे जड़े वेले गुसल दे के कफन दिता जाता वे अज बंदे ने 6 नहीं 12 नहीं 2 दर्जना बंदे के सूट ने एक लांदा एक पांदा वे और नौजवानों 2-3 कपड़ियां दे विच बंदे नूं वलेट के कबर दे विच रखे आउणगे आओ मैं दसना चाहना वा सुनो नौजवानों तवज्जो करे जे इंज करके जेड़े वेले उस बंदे का जनाजा चुकया जाता वे मैं अपन अखां दे नाल वेखिया वे अगर कोई गड्डी दे अंदर है कोई मोटरसाइकिल ते वे कोई पैदल है बंदे आंदे ने रुक जाओ वो जनाजा आ रहा वे बंदे इस्तकबाल करते हैं वो दुश्मन भी होवे रुक जाता वे पर ना ना यार वो बंदे मर जान फिर कदर की जाती है अगर कदर करनी है तो जिंदगी दे विच कीती जाए मैं अपनी अखां दे नाल वेखे ने जिन्ना सारी जिंदगी कदे बंदे नूं पुछया भी कोई नहीं ओदी खैर ओदे अहवाल नहीं पूछे ओनू ये नहीं पूछया तेनों किसे चीज की जरूरत है अज वो भी कंधा देंदे पे ने और दुनिया नूं वखाण वास्ते वो भी मोटा देंदे ने और जे कंधा देने मरे नूं कंधा ना दे ओदी जिंदगी दे अंदर कंधा ओनू दे ताकि ओदे दुख टल जान सुना नौजवानों तवज्जो करे जे कबर दे अंदर जेड़े वेले ओनू रख दिता जांदा वे जनाजा भी पढ़िया जांदा वे फिर मंजर की हुंदा वे ओ जेड़े कहंदे सन असीं तेरे नाल मरांगे ना ना ओए अपनी कबर आप ही पहना वे एवें नहीं किसे आगे आओ जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे अजियो ना भी बाजियां हारियां ने कुंड चुक के साइया ने पूछना ना दस रातां पिछलियां किथे गुजारियां ने मुहम्मद पुटिया झूठाई जग साड़ा
والے دیاں سچیاں یاریاں نے قبر وچ رکھ کے بندے جدوں آن لگدے نے اے آندے نے تو جانے تے تیرا رب جانے نوجوانوں 70 قدم ہٹ کے بندے دعا کر دینے میاں صاحب فرماندے نے لپی مٹھی مٹی دی پاک تے کر دے ڈیری اچھیرا پڑی درودی درانو یاوا تے کدے نہ پاول پھیرا نوجوانوں زندہ آباد زندہ آباد میرے دوستو کائنات دے اندر ہر پاسے چاہتی مار کے ویکھو ماں باپ دا نعم البدل کوئی نہیں جیا دنیا دے جھوٹے لارے وفا کرانگے نہیں مت کسی دے آنکھیں لگ کے ماں باپ دا دل دکھایا جائے انہاں دا دل دکھ جائے تو رب ناراض ہو جاندہ جائے میرے نبی دا فرمان ہے جے تہاڈا باپ راضی ہے تو رب کہندا میں اس بندے تے راضی ہوں جے باپ ناراض ہو جائے تو رب کہندا میں اس بندے تے ناراض ہاں یہ فیصلہ اساں ہن خود کرنا ہے ساری زندگی بندہ مرشد دے بوبے تے گزار دے نا تے ماپے ناراض ہوں نا اس عبادت دا تو اس خدمت دا کوئی فائدہ نہیں میرے دوستو اسی ساری رات ایک لت کھلو کے عبادت کریے صدقے زکاة خیراتاں بھی دئیے دنیا نو کچھ بھی اسی کر کے بکھا دئیے تے جے امی ابو دی خبر کوئی نہیں نا اے راضی نہیں نا تے رب نے منہ دے ہر شے مارنی ہے میرے دوستو میرے نبی نے فرمایا ماں دے قدماں دے تھلے جنت ہے کڈا سونا خوبصورت گلدستہ میرے نبی نے ارشاد فرمایا امی دے قدماں دے تھلے جنت تیری تے میری ماں اس ماں دے قدماں دے تھلے جنت اس جنت دا درمیانی دروازہ حضور فرمان دے نے تو آڈا باپ توجہ ہے سارے نو اپنے امی ابو دے نال پیارے ہاتھ چوکے بولو سبحان اللہ اتنی ڈٹ کے بولو سبحان اللہ آگے نوجوانوں ایک تو دو گلاں کر کے میری حاضری مکمل سنو حضرت ابن عباس آپ کعبے دا طواف پہ کر دے سنو ماں باپ دی شان کی ہے ایک بندے نے نا اپنی امی نو موڈیاں دے چکے 6 میل تو تپ دے پتھر علماء فرما دے نو پتھراں دے اگر گوشت دا ٹکڑا رکھ دیتا دے پوچھ کے کباب بن جاوے تے ماں نو چک کے لے کے آیا تے لیا کے کعبے دا طواف کرایا حضرت ابن عباس نو کہندے وقت دا مفتی میں پوچھ لواں خیر میں مسئلہ پوچھ لواں کہ امی تے میں ماں دا حق ادا کر چھڑیا وے تے جدوں مسئلہ پوچھن آپ فرماندے نے تو ماں دے حق دی گل پیا کرنا وے تو انہاں میں 6 میل تو لیاندا چک کے تے پھر میں کعبے دا طواف بھی کرایا آپ فرماندے نے جس دیہاڑے تو جمعیا سنا تے جس چٹکے چ تیری ماں نو تکلیف ہوئی سی اس چٹکے دا بھی تو دین نہیں دے سکدا میرے دوستو ہوں تے اپریشن ہو جاندے نے اپریشن ہو جاندے نے اور ماما ٹھڈ پڑوا چھڑ دیاں نے تے 9 مہینے چک کے رکھ دیاں نے تینوں نہیں پتہ ماں دی شان کی ہے تے ابو دی شان کی ہے سنو نوجوانو میں دسنا چاہنا ماں باپ دی زیارت کرے نا جڑا بندہ ابو دی زیارت کرے بیوی دی نہیں اے میں جملہ دین لگا بیوی دے حقوق اپنی جگہ تے بچیاں دے حقوق اپنی جگہ تے میرے نبی نے فرمایا جڑا ابو دی زیارت کرے اس بندے نو ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب ملدا لکھاں روپیہ لا کے جانے اسی حاجی صاحب پر پتہ کوئی نہیں کدی انہاں سانو کدی بھی رسید کٹ کے نہیں دتی تیرا عمرہ یا حج قبول ہے نوجوانوں پر محمد نے گارنٹی دیتی ہے جڑا باپ نو ویکھے او دا باپ مسکرا دے وے اللہ ایک مقبول حج تے 2 عمریاں دا نو ثواب دے گا او یار سارا کوئی تے ساڈے گھر ہے اسی کدھر جا رہے ہیں وہ سب کچھ تے گھر ہے ساڈے اسی کدھر جا رہے ہیں اٹھاؤ کتاباں دنیا دے اندر کسے نو مرتبہ یا مقام ملے آوے او ماپیاں دیاں دعاواں دی وجہ دے نال ملے آوے سنو نوجوانو توجہ کریا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم 2 گلاں کر کے میں حاضری مکمل حضور دا بچپن مبارک میں سنا تو دساں کہ ماں باپ دا بچھوڑا کی ہوندا ہے اصل دساں کی گل ہے ساڈی ایک عادت بن چکی ہے اسی آنے کہ 2-4 بھائی نے نا تے یار ایک دی ڈیوٹی امی سنبھال لے ایک دی ڈیوٹی ابو سنبھال لے تے جدن اسی اکٹھے ساں انہاں کو ونڈ کیتی سی ہے کدے بھی نہیں اور یار میں کیڑی گل سناواں او بندہ دنیا دا امیر ترین بندہ جدے حصے دے وچ ماں پیو آ جائے جدے حصے دے اندر ماں پیو آ جائے امیر ترین بندہ دنیا دا
جن روز ماں تے پیو نو ویکھنا یار انہوں روز کعبے دا انہوں حج دا بھی ثواب عمریاں دا بھی ثواب ایتھے اگلے جہان جا کے پتہ لگے گا نا انج دے نے بندہ جڈا بھی گناہگار ہوئے نے تے رب نے کدے بندے دے اوتے اپنا رحمت دا دروازہ بند کیتا وے کدے بھی نہیں بندے نو پھر بھی ٹکر ملدا ہے رب دیندا ٹکر جو مرضی بندہ کرے تے جڈا بھی نافرمان اولاد ہوے نا تے ماپیاں کدے بھی او دے واسطے بوا گھر دا نہیں بند کیتا یہی دیکھو نا اللہ فرماندا ہے کہ والدین دے نال احسان کرو سنو نوجوانوں توجہ کرو میرے کریم آقا دا بچپن مبارک سرکار دی چھوٹی عمر میرے نبی دی تو انج کر کے نہ سرکار روندے روندے کعبے دے وچ آ گئے توجہ ہے اللہ سلام رکھے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ میرے کریم آقا کعبے دے اندر آئے تے تانوں پتہ ماپیاں دا پھر دکھ تے اس بندے نوں ہوندا جے تر جان آؤ نوجوانوں توجہ کریا جی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کعبے دے اندر آئے آن کے میرے نبی نے کعبے دے پردیاں نوں پکڑے پکڑ کے میرے نبی روندے نے بچپن سرکار فرماندے نے کعبے والیا ویکھ اج تیرے نام دے پیچھے میں مارا پیا کھانا وا ابو جہل نے میرے نبی دے سر دے اندر نوجوانوں پتھر لگایا چوٹ لگائی خون دا فوارا نکلیا حضور کعبے دے پردیاں نوں پکڑ کے روندے نے آندے نے کعبے والیا کدے میرا بھی باپ ہی ہوندا کدے میری بھی ماں ہی ہوندی لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے سنا نوجوانوں توجہ کریں آ جائے ادھر میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے چچا جان حضرت امیر حمزہ گھر دے اندر آئے نے آن کے نکرانی دے کولوں کھانا منگیا نکرانی نے کھانا دیتا نکرانی دیاں اکھاں دے وچوں موٹے موٹے اتھرو نے روندی ہے امیر حمزہ فرماتے نے کیوں پئی رونی ہے نکرانی بول کے آندی ہے میں رووانا تے کی کراں میں کعبے دے کولوں گزری سا محمد نو روندا ویکھیا میرا بھی رومن نکل گیا پوچھیا کی وجہ وے آکھیا ابو جہل نے ماریا وے میرے نبی دے چچا جان اوتھے لقمہ چھڈیا وے ابو جہل دی ویلی دے وچ گئے نے او دے سر دے اندر چوٹ لگائی ہے لگا کے کعبے دے اندر آئے نے آن کے نوجوانوں میرے نبی نو انج کر کے ولاوے دے وچ لے آوے انہاں کتاباں دے وچ پڑھیا وے میرے نبی نے چاچے دے بازو چھڑائے چاچا بول کے آندا میں کملی والے نارو میں تواڈے بدلے لے کے آ گیا ہوں میرے نبی فرما دینا میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں کدے اج میرا بھی ابو ہی ہوندا کدے اج میری بھی ماں ہوندی لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے میاں صاحب فرما دینے ماں مرے ماں پہ مکی دے پیر مرا کری بلا شالا مرننا وہ باپ کسے دے اجڑی جاندہ جان ملا سنا نوجوانوں توجہ کریں آرے آخری گل پیاں کرنا وا میرے نبی دی بارگاہ وے انج کر کے نوجوانوں ایک نوجوان آیا آن کے کہندا وے کملی والے آؤ میرا باپ پورے مہینے دی تنخواہ لے لیندا وے نوجوانوں اپنی کمائیاں تے مان نہ کریں جے اج اسی جدوں کماون والے ہو جانے آ سانو امی دا خیال کوئی نہیں ابو دا خیال کوئی نہیں بیوی تے بچیاں دی فکر ہے اوے انہاں نو تو ساڈی فکر سی سانو اپنے بچیاں دی فکر ہے نوجوانوں انج نہیں آؤ میں دسنا چاہنا وا نوجوان بول کے آندا وے کملی والے آؤ میرا باپ پورے مہینے دی تنخواہ لے لیندا میرے نبی نے فرمایا کی وجہ وے آندا میرے بھی بچے نے میرے بھی خرچے نے میرے نبی نے فرمایا صحابہ تے باپ نو بلا کے لے آیا جے او بڑے راجیاں چٹی داڑھی بابے دی بکریاں پیاں چار دا وے پتہ ہی کوئی نہیں اکھیاں چل تینو محمد نے بلایا وے نوجوانوں اج کسے دا عمرے دا ٹکٹ نکل جاوے بندہ یاراں پیلیاں نو سجنا نو مبارکاں دیندا وے آندا یار میں مدینے جا رہا ہاں میں مدینے جا رہا ہاں
وہ کڈے مقدرہ والا وے جنوں مدینے والے نے خود بلایا وے بابے دیاں دوڑاں لگ گئیاں بابا تریا تریا میرے نبی دی بارگاہ دے اندر آیا وے آن کے کہندا کملی والے میں انہاں راواں تو قربان جاواں جنہاں راواں تو تہاڈا پیغام گیا وے سونیا حکم کریا جے مینوں کیوں بلایا جے میرے نبی نے فرمایا اس نوجوان نو جاننا وے آکھیا کملی والے میں بڑی ڈاڈی طرح جاننا وا کہ میرا لاڈلا پتر میرے نبی نے فرمایا اج پھر تیریاں شکایتاں لے کے آیا وے بابے نے آکھیا کملی والے میریاں تیریاں شکایتاں لے کے آیا وے سنا نوجوانوں توجہ کریا جے میرے نبی نے فرمایا اے نوجوان کہندا وے آندا وے میرا باپ پورے مہینے دی تنخواہ لے لیندا وے جدوں اینی گل کیتی بابے دے نوجوانوں پیراں دے تھلوں زمین نکل گئی اکھاں دے وچ آنسو نے بابا روئی جا رہا وے ادھر جبریل بھی آ گئے حدیث پاک دے وچ آندا وے جبریل نے آن کے میرے نبی دے کن مبارک جو آکھیا کملی والے اس بابے نے اپنے سینے دے اندر پتر دی محبت دے اندر چند شعر لکھے نے یاد کر کے رکھے نے اینو آکھو ذرا شعر سناوے نوجوانوں میرے نبی نے فرمایا بابا ذرا شعر سنا او جڑے پتر دی محبت دے وچ سینے دے وچ سما کے رکھے نے بابے نے ہاتھ جوڑے جوڑ کے آکھیا کملی والے تو سچا نبی ہے پر اج میں منی بیٹھا وا تو واقعی اللہ دا سچا نبی ہے تو تے دلاں دیاں بھی جاننا وے نوجوانوں توجہ کریا جے بابا اپنی زبانی تے اپنی کہانی سنادا وے جنہ شعراں دا ترجمہ وے آندا کملی والے آؤ جڑے ویلے میرے ویڑے دے اندر اولاد کوئی نہیں جی آکھیا کملی والے آؤ میں رو رو کے رب دے کولوں اولاد منگنی ایک دیارے میں آکھیا یا اللہ بہتیاں نہیں تے کہ پتر دے دے اوے انہاں نوں پوچھو جنہ دی اولاد کوئی نہیں نوجوانوں توجہ کریا جے جدوں رب نے پتر دی عرض کیتی کملی والے آؤ میرا پتر ہسدا سی میں بھی ہسنا سا اے روندا سی میں بھی رونا سا اے بیمار ہو جاندا سی میریاں دوڑاں لگ جاندیاں سن کملی والے حکیماں تے طبیباں کیوں لین جانا عرض کیتی کملی والے آؤ جڑے ویلے اے مکے دیاں پہاڑیاں گواہ نے اپنے موڈیاں تے چک کے میں سیرا کراندا رہیا کملی والا جدوں جوان ہویا ادا موڈا میرے موڈے دے نال لگا میرے دل دیاں صدراں ود گئیاں پتر جوان ہو گیا وے مینوں کمائیاں کر کے دے گا او نوجوانوں باپ دا لک ٹوٹ جاندا وے او جدوں پتر جوان ہو جان اپنے باپ دی خدمت نہیں کر دے اپنی امی نوں نہیں پوچھ دے سنا نوجوانوں توجہ کریا جے میں او بھی ماما ویکھیاں نے او بھی باپ ویکھے نے جڑے چوکاں دے وچ نکراں دے وچ لگ کے روندے نے یاراں نوں دس دے نے آندے نے میرا پتر میرے نال سلوک چنگا نہیں کردا ماں بھی روندی ہے آندی ہے مینوں نوں نہیں پوچھدی اے ویکھ پترا ایک سکی روٹی دے دتی ہے میں اپنی اکھاں دے نال ویکھیا وے سنا نوجوانوں توجہ کریا جے او نا نا انہاں دا دل نہ دکھایا جے نہیں تے رب ناراض ہو جاندا وے سنا نوجوانوں توجہ کریا جے او نوجوان نے جڑے ویلے گلاں سنائیاں بابا بول کے آندا کملی والے آ پتر جوان ہویا دل دیاں صدراں ود گئیاں ہن کمائیاں کر کے دے گا پر مینوں کی پتا سی اے میریاں شکایتاں کرے گا اج کیتی کملی والے آ اے تنخواہ دی گل پیا کردا وے سونیا میں دی تنخواہ کی کرنی ہے ایڈیاں پھپھیاں آندیاں نے ایڈیاں باجیاں آندیاں نے ایڈی تنخواہ دے وچوں میں تھوڑے جے پیسے انہاں نوں دے دینا وا نوجوانوں میرے نبی دیاں اکھاں دے وچ آنسو نے سرکار روندے نے سنا نوجوانوں میرے نبی نے فرمایا سن نوجوانا محمد دی عدالت دے وچ کیسے آیا وے تو مال دی گل پیا کرنا وے میں محمد دا اعلان ہے انت و مالک لیبیکا سن محمد دا فرمان ہے تم اس بابے دا وے تیرا مال بھی اس بابے فرمایا تم اس بابے دا تیرا مال بھی اس بابے دا نوجوانوں یاد رکھیا جے ساڈی کمائی دے تے باپ دا پورا حق ہے
تے ساڈا حق اپنے بچیاں دی ساڈی دے تے کمائی دے تے وے میں آخر تے ساری تقریر میری ایک پاسے اے جملہ میرا ایک پاسے جڑا بندہ کہندا نا کہ میرے حالات نہیں ٹھیک جڑا بندہ کہندا نا کہ میرے تے مصیبتاں دے انبار نے ڈیر نے جڑا بندہ آندا نا کاروبار نہیں چلدا جڑا آندا نا میں مصیبتاں دے اس نوجوانوں میں جال یار اس نہر سمندر دے وچ پھسیا ہویا ہاں میں نہیں نکل سکدا میں نسخہ دے رہا آزمایا ہویا سنو نوجوانوں آؤ میں دسنا چاہنا جڑا بندہ ہر نماز تو بعد اپنے ماں باپ واسطے دعا کر دینا اگر تر گئے نے انہوں دی بخشش دی دعا کرے اگر دنیا دے انہوں دی حیاتی دی دعا کرے تو میرے بزرگ فرماندے نے اللہ کریم اس بندے نو یاد رکھیا جے کدے بھی غریب نہیں ہونے دیندا وہ بندے دی کدے بھی کسی میدان دے وچ کانڈ نہیں لگدی تو میں دعا کرنا وا اللہ کریم میرے بھائی محمد شہزاد انہاں دے والد گرامی اللہ کریم انہاں نو جنت دے وچ جگہ عطا